ستے حضرت نوح دے بیڑے ہوتے اے نادے اشعار انہوں نے سمجھان دے جڑے توجہ کرن دے تے جنہ دی توجہ ہے ذرا پیار نال کو سبحان اللہ رہن نہ لیک کسے دے ستے حضرت نوح دے بیڑے اتے تختی سی سجنوں لوائی گئی میرے نادی تختی سی سجنوں لوائی گئی میرے آقا دنا دی عرشاں تے محفل سجائی گئی میرے آقا دنا دی پوچھ لو خود انگریز تو جا کے اے دسیا ایک گورے آکے ماشاءاللہ لگتا ہے توجہ ہو رہی ہے اللہ سلامت رکھے پیار نال کو سبحان اللہ پوچھ لو خود انگریز تو جا کے اے دسیا ایک گورے آکے چنتے بھی خوشبوئے پائی گئی میرے آقا دنا دی چنتے بھی خوشبوئے پائی گئی میرے آقا دنا دی عرشاں تے محفل سجائی گئی میرے ناصر سن کے یہ سب چم دے نے ایک دوجے نو لب چم دے ناصر سن کے یہ سب چم دے نے ایک دوجے نو لب چم دے نے عظمت ہے اینی ودائی گئی میرے نادی عظمت ہے اینی ودائی گئی میرے آقا دنا دی عرشاں تے محفل سجائی گئی میرے آقا دنا دی اللہ کریم اللہ جل جلالہ و اتم برہانہ دی حمد و ثنا تو بعد پیارے آقا لجپال آقا نبیوں دے امام آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ مطہرہ منورہ عرفہ و آلہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد معزز سامعین حضرات آج دی خوبصورت محفل جس دا اہتمام کرن دے اندر ماشاءاللہ حاجی لیاقت علی صاحب بخاری اور حاجی زہد علی صاحب بخاری شہد علی راشد علی کاشف علی بخاری برادران ماشاءاللہ انتہائی خوبصورت اہتمام کیتا میں مبارکباد پیش کرن دا اور جننے دوست آئے ہو اللہ تعالیٰ سارے اندانا قبول فرمائے میں دیکھ رہے ہیں ماشاءاللہ بڑے معزز حضرات پنڈال دی اندر تشریف فرمانے دل کردہ ہے سارے نو اکھاں تے بٹھائیے پرے آج سارے نو اتے بلا لیا تے تھلے کون روے دا ذوق دے نالا تو اس نظریے نال سارے ہی ماشاءاللہ جڑے حضور دی محفل چاہ گئے ساڑھے واسطے سارے ہی ہو سرکار دے مہمان نے تے جتھے جڑا بیٹھا ہے اللہ دی محبت نو سلامت رکھے ایک باری ذرا رل کے اتفاق دے نال پیار نال انج سبحان اللہ کہو کہ گلی نو پتہ لگے کہ اتھے محفل میلاد ہو رہی ہے نہیں انج نہیں سبحان اللہ رل کے کہو پھر پتہ لگے دا انشاءاللہ کہ محفل ہو رہی پیار نال کہو سبحان اللہ
اللہ سلامت رکھے جڑے بولے ہو حضرات محترم میں جناب دے سامنے اج جس عنوان تے گفتگو کرنا چاہنا میری جس موضوع تے ڈیوٹی لائی گئی انتہائی خوبصورت موضوع ختم نبوت کہو زندہ باد ختم نبوت دے عنوان تے میں جناب دے سامنے انشاءاللہ اپنے وقت وچ حاضری پیش کراں دا دعا انہاں چہریاں نو دیاں دا جڑے حضور دی ختم نبوت سن کے جنہاں دے چہرے گلاب دیاں پتیاں وانگو کھلے نظر آن دے حضور دی ختم نبوت دا موضوع ہوئے چہرے تے جلال نہ ہوئے رونق نہ ہوئے بندہ مسیا لگے عجیب لگدا ہے حضور دی ختم نبوت دا ذکر ہوئے چہرے تے مسکراہٹ ہوئے بندہ سونا ہو کے بوے زبان ہلا کے سبحان اللہ کہے جے مینوں چنگا لگے دا تے انشاءاللہ تعالی اسی تے حضور دے غلام کملی والے نوں کیوں نہیں چنگا لگے بڑی مہربانی میں اپنی بات دا آغاز کرن لگا موضوع میں دس دیتا قرآن پاک دی آیا مبارکہ سورہ احزاب ایت نمبر 40 توجہ کرنا رب کریم جل والا نے اس آیا کریمہ وچ اپنے محبوب دی ختم نبوت نو بیان فرمایا رب نے فرمایا سادہ جی انداز وچ رب نے فرمایا نہیں میرا محمد میرا یار تواڈے وچوں کسے دا باپ نہیں اور اونوں میں آخری نبی بنا کے کلیا ہے بڑی مہربانی اختصار دے نال بات سمجھا کے اگے لے جاواں دا اگر جڑی ساڈے مفسرین نے دی وضاحت کیتی اگر او دی وضاحت ہی کیتی جائے نا تے ہو سکدا ہے یہ ٹائم ایتھے پورا ہو جائے لیکن ادھیاں نو سمجھ آئے ادھیاں نو نہ آئے میں سارے نو نار رلا کے چلانا چاہنا وا رب نے اس آیا کریمہ دے وچ ادا شان نزول ہے یہودیاں تے منافقاں نے اعتراض کیتا جدو حضور دی شادی حضرت زینب دے نال ہوئی تے جدو انہاں اعتراض کیتا کہ ویکھو جی اپنے بیٹے دی بیٹی نال نبی نے شادی کر لئی اللہ نے پھر جدوں بھی کوئی معاملہ ہویا نا توجہ کرنا حضور دی عزت تے جدوں بھی کسی نے حملہ کیتا تے سب تو پہلے انہوں جواب میرے خدا نے دیتا ہے اللہ نے فرمایا خبردار محمد صلی اللہ علیہ وسلم تو آڈے وچوں کسے مردان دے وچوں کسے دے باپ نہیں تے فرمایا اے نہ سمجھنا کہ وہ کچھ بھی نہیں بلکہ وہ اللہ دے رسول بھی نے تے میرے آخری نبی بھی نے توجہ کرنا تفسیر ابن عباس دے اندر بھی یہ ہوئی گل ہے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی نے بھی یہ گل لکھی علامہ ابن جریر رحمت اللہ تعالی نے بھی یہ گل لکھی امام فخر الدین رازی رحمت اللہ تعالی نے بھی یہ گل لکھی رب دا قرآن پڑھ کے تے سنا کے میں بات عرض کرنا چاہنا اللہ دے قرآن تو یہ بات معلوم ہوئی سامنے آئی کہ رب نے اپنے یار نو دنیا تے بھیج کے کائنات والیاں نو دسیا کہ لوگو خبردار میرے نبی تو بعد نہ کوئی ذلی نبی آ سکتا ہے نہ کوئی بروزی نبی آ سکتا ہے نہ کوئی تشریح نبی آ سکتا ہے نہ کوئی غیر تشریح نبی آ سکتا ہے نہ کوئی مجازی توجہ میرے علیہ نہ کوئی مجازی نبی آ سکتا ہے نہ کوئی غیر مجازی نبی آ سکتا ہے اور شان مالکہ وجہ کیے رب نے فرمایا جدو یار نو نبی بنا کے کلیا ہے تو فرمایا میں یار نو بعد چکلیا ہے نبوت دبوہ میں پہلے ہی بند کر چھڑیا ہے سخی بن کے بول سبحان اللہ حضرات محترم حدیث پاک دا سہارا لے کے قرآن دی کئی آیتاں نے الیوم اکملت یہ بھی جناب والا ختم نبوت تے دلیل ہے انی جائلن یہ بھی قرآن پاک دی آیا کریمہ حضور دی ختم نبوت تے دلیل ہے لیکن برکت واسطے ساریاں باتیں عرض کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی جی آقا ہن توجہ کرنا میں نبی دی ختم نبوت بیان کر رہے ہیں علی دی زبان وچوں نہیں اونچی کہہ سبحان اللہ یہ تو پتہ ہے نہ میں کوئی گھٹ بولن نو کرنا تے نہ تواڈے کولوں کروانا ہے تے اس واسطے سخی بن کے موقع بڑیاں نصیب والےاں نو ملدے نے تے جی اج لب گیا جناب والا بخاری برادران نے تانوں بھی سد لیا تے مینوں بھی سد لیا تے اللہ تعالی ہو سکتا ہے اس محفل دے ذریعے ساڈا بیڑا پار کر چھڑے سینے دا زور لا کے کہہ سبحان اللہ حضرت مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ حضور نے فرمایا علی جی آقا فرمایا آج رات میرے بستر سے سونا ہی آقا جو حکم ہوئے واقعہ نہیں سنانا صرف ختم نبوت دا پیغام دینے حضرت نبی پاک نے فرمایا تو اتھے لیٹ جا میں ہجرت کر کے چلیا مدینے تے آقا پھر فرمایا امانتاں دے کے واپس یہ امانتاں ساریاں میں تینوں دے کے جا رہے ہیں امانتاں دا امین تو ہے عرض کیتی سونے ہور کی کرنا فرمایا علی یاد رکھ لا میں تینوں اپنے بستر تے ایویں نہیں شماریا فرمایا میں اونج
سواریا جی موسیٰ نے اپنے بھرا ہارون نو سمایا سی. بڑی مہربانی جنہاں نو سمجھ آیا دی کہن دے سبحان اللہ. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جی موسیٰ نے ہارون نو سمایا میں تینوں اپنے پیچھے چھڈ کے جا رہے ہیں. پر علی یاد رکھی موسیٰ دیاں نظراں وچ جو ہارون دا مقام سی نا محمد دیاں نظراں وچ علی او تیرا مقام ہے. پر علی یاد رکھی رب نے تینوں بڑے مرتبے عطا فرمائے نے بڑیاں عزتاں عطا فرمائیاں نے. آقا کہنا کی چاہندے ہو مدینے والیاں کہنا کی چاہندے ہو یہ آسماناں دے چند کہنا کی چاہندے ہو یہ کائنات دے مالک و مختار کہنا کی چاہندے ہو. تیرے تے میرے آقا لجپال نبی نے فرمایا اے میرے پیارے ویر حضرت علی میں تینوں اپنے پیچھے چھڈ کے جا رہے ہیں جی میں موسیٰ نے ہارون نو چھڈیا تے فرمایا ہر اختیار دیتا میں تینوں بھی ہر اختیار دے کے جا رہے ہیں. تو کملی والیا پھر میرے مصطفیٰ کریم علیہ السلام دل کھول کے میری بات سننا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا علی ایک گل یاد رکھی جی آقا فرمایا موسیٰ علیہ السلام تے ویر ہارون سن نبی جی آقا فرمایا انہاں نو رب نے نبوت دا تاج عطا کیتا سی جی سونیا فرمایا انہاں دے سر تے نبوت دا رب نے تاج رکھیا سی جی آقا فرمایا میں ہر مقام تینوں دے کے جا رہا ہاں پر علی یاد رکھی ایک نبوت نہیں تینوں دے کے جا رہا. کملی والیا خیر مدینے دے تاجدار نے فرمایا علی رب نے میرے تو بعد نبوت دا دروازہ کاری بند چھڑیا. اللہ اللہ میں قربان جاواں عزیزاں گرامی قدراؤ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ختم نبوت دے نعرے لان والے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے پیران دین والے ہو. آؤ ذرا توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رب نے کیسا خاتم النبیین بنا کے گھلیا. اللہ اکبر کبیرہ جے خاتم پڑھیا جائے پھر بھی جناب مطلب یہ نبی تو بعد کوئی نہیں آ سکتا. جے خاتم پڑھیا جائے پھر بھی مطلب ہوئی بنے دا حضور تو بعد کوئی نہیں آ سکتا. یہ جناب والا خاتم پڑھیا جائے پھر بھی مطلب ہوئی بنے دا حضور تو بعد کوئی نہیں آ سکتا. بڑی مہربانی توجہ کرنا حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جناب والا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ جی آقا فرمایا ابو ہریرہ رب نے مینوں اودوں خاتم النبیین لکھ چھڈیا مینوں رب نے اودوں خاتم النبیین لکھ چھڈیا. عرض کیتی مولا میرے آقا کدوں نبیوں دے سردار نے فرمایا جدوں خاتم نو رب حالے مٹی وچ توجہ کر لفظاں تے مٹی دے اندر بنا رہا سی رب مینوں اودوں خاتم النبیین بنا چھڈیا. اللہ اکبر کبیرہ میرے آقا نے فرمایا ابو ہریرہ جی آقا فرمایا خاتم تو پہلاں دا رب نے مینوں نبی بنا چھڈیا تے مینوں خاتم النبیین لکھ چھڈیا. ہن میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا. کمری والیاں کوئی نہیں آ سکتا. میرے آقا نے فرمایا کوئی نہیں آ سکتا. اس واسطے کہ لکھن والا جو کوئی عام ہوندا شک ہو سکتا سی رائٹر کوئی عام ہوندا شک ہو سکتا سی کاتب کوئی عام ہوندا شک ہو سکتا سی. مینوں خاتم النبیین لکھن والا کوئی عام نہیں دا عرشاں دا مالک عرشاں دا مالک تائیوں پھر اسی کہنے ہیں شار نبیاں. اللہ اکبر کبیرہ تائیوں اسی حضور دی بارگاہ چ اس رنگ چ بھی نظرانہ پیش کرنے ہیں کہ شار نبیاں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے. شار نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے. وہ امام توجہ کر میں کی کہہ رہے ہیں وہ امام شفیع انبیاء ہے وہ امام شفیع انبیاء ہے. اس کا رتبہ بڑوں سے بڑا
وہ امام شفیع انبیاء ہے، اس کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں عزیزاں گرامی قدر میرے نبی دے غلاموں بڑی مہربانی توجہ کرن دا گل ہوئی آ جڑی ذوق دے نال سنی جائے، گل ہوئی آ جڑی پیار دے نال سنی جائے، بڑی مہربانی بڑی محنت دے نال ایک گلدستہ پروک کے جناب دے سامنے عرض کر رہے ہاں۔ نبیوں دے سردار آمینہ دے لال والی کائنات فخر موجودات دنائے سبل اللہ اکبر کبیرہ میرے آقا کریم علیہ السلام جدوں سفر معراج تے جناب والا گئے نے مسجد اقصی دا مقام آیا، بڑی مہربانی توجہ کرنا، مسجد اقصی دا مقام آیا، جگہ آئی، انہیں جبریل عرض کر دینے سونیا، میرے آقا نے فرمایا جبریل کی گل ہے؟ عرض کی سونیا تسی ٹھہر جاؤ، میں پہلے انہوں دس لواں تسی کون ہو؟ اللہ سلامت رکھے، میں ویکھ رہا جڑے بندے جس رنگ وچ بیٹھے انہاں دعا میں انہاں واسطے کراں جڑے حضور دی ختم نبوت نو پیار نال سنو۔ ویکھو پیچھے حالے تمبو بھی اوتے نہیں، کناٹاں بھی شیڈ تے نہیں، تے اللہ ذوق نو سلامت رکھے، بس ذوق اگے آنا چاہیے میرے تک، پیار نال کہہ ذرا سبحان اللہ۔ اللہ میں قربان جاواں عزیزاں گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جبریل عرض کر دینے آقا جی فرمایا، میرے آقا نے فرمایا ہاں جبریل عرض کی سونیا رک جاؤ، میں دسنا چاہنا وا آدم نو دسنا چاہنا وا، شیس نو دسنا چاہنا وا، ادریس ہود نو، اسماعیل ابراہیم موسیٰ عیسیٰ، اللہ اکبر کبیرہ، 1,24,000 کم و پیش نبیوں نو دسنا چاہنا وا۔ جبریل کی کہنا چاہنا ہے؟ عرض کی میں دسنا چاہنا وا تسی کون ہو؟ ایمانداری نال دسو آدم علیہ السلام نو نہیں پتا حضور کون نے؟ بولو آدم جان دے نے نا، آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی جان دے۔ اور اندازہ کرو جس ابراہیم تے نارے نمرود رب نے یار دے صدقے گلدار کی تھی، بھلا ابراہیم نو نہیں پتا محمد کون نے؟ جس اسماعیل نو رب نے چھری تھلیوں کڈیا، اسماعیل بھلا نہیں جان دے محمد کون نے؟ حضرت یوسف علیہ السلام نو کوے دیاں ہول ناکیاں تو رب نے باہر کڈیا، یوسف نبی نہیں جان دے رب دا محبوب کون ہے؟ یعقوب نبی نو 40 سال بعد رب نے اکھاں عطا فرمائیاں، یعقوب نبی بھلا نہیں جان دے مصطفیٰ کون نے؟ نوح علیہ السلام دی کشتی نو رب نے کنارے تے لایا، اللہ دے نبی نوح نہیں جان دے بھلا مصطفیٰ کون نے؟ حضرت آدم علیہ السلام 360 سال روندے رہے، رب نے یار دے نام دا صدقہ توبہ قبول کی تھی، بھلا آدم نہیں جان دے مصطفیٰ کون نے؟ حضرت عیسیٰ علیہ السلام نبی دیاں بشارتاں دیندے رہے، پھر عیسیٰ نہیں جان دے کہ مصطفیٰ کون ہے؟ ان ساری چیزاں دے باوجود رب دے پیارے فرشتے جبرائیل امین عرض کردے نے سونیا مینوں اجازت دیو میں دسنا چاہنا وا اے نبیاں دی جماعت ویکھو ہن کون آیا جے۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اللہ خوش رکھے جبریل عرض کردے نے حضور نے فرمایا جبریل دس، اللہ اللہ میں قربان جاواں ہن جبرائیل امین علیہ السلام مسجد اقصی دے اندر داخل، سارے نبی جناب مسجد اقصی دے اندر موجود نے۔ جبرائیل امین علیہ السلام نے تو عرض کردے نے سونے ہن تک میرے ول ذرا میں کی کہن لگا وا، ادھروں جبریل عرض کردے نے کملی والے اگے آ جاؤ، ادھروں جناب جبریل اعلان کردے نے آدم تو عیسیٰ کھڑے ہو جاؤ، تک ذرا نقشہ غور کر اپنے نبی دے مقام تے۔ ادھر جبریل عرض کردے نے سونے آ جاؤ، ادھروں جبریل عرض کردے نے نبیوں دی جماعت کھڑے ہو جاؤ، ہن سارے نبی کھڑے ہو گئے، ادھروں نبیوں دے امام مسجد اقصی دے اندر داخل ہوئے۔ حضرت جبرائیل امین عرض کردے نے ھذا رسول اللہ و خاتم النبی، یہ نبیوں دی جماعت، یہ جڑا ہن رسول تشریف لے کے آیا، جڑا ہن نبی تشریف لے کے آیا ہے، انہوں اللہ نے نبوت بھی عطا فرمائی، رب نے رسالت بھی عطا فرمائی، بڑے بڑے کمالات عطا فرمائے، لیکن یاد رکھو نہ کمالات دے وچوں کمال رب نے اپنے یار نو بھی عطا فرمایا ہے کہ رب نے سارے نبیاں نو بھیج کے آخر دے اندر یار نو بھیجیا، تے آخر دے اندر بھیج کے رب نے اعلان کیتا ہن اے
اس تو بعد دوجا نبی آ سکدا کوئی نہیں دا حضور دے دونوں موڈیاں دے درمیان پلا کی لگا سی بولو کی لگا سی پیچھے آواز جا رہی تے بولو یار میں اپنے واسطے تو ووٹ نہیں مانگ رہا کملی والے دی عظمت واسطے کہہ رہے ہیں حضور دے دونوں موڈیاں دے درمیان کی لگا سی مور نبوت تانوں پتہ مور کتھے لائی جاندی ہے جتے فیصلہ ٹل ہوئے تحریر مکمل ہو جائے احکام مکمل ہو جائے معاہدہ مکمل ہو جائے پھر مور لائی جاندی ہے توجہ کرنا ذرا رب نے اپنے یار دے دونوں موڈیاں دے درمیان میں مثال دے کے بعد سمجھا دینا اے نوٹ جناب والا 10 روپے دا 100 روپے دا نوٹ جدے اوتے گورنمنٹ دی مور لگی ہوئے او دکاناں تے چلدا ہے بازاراں تے چلدا ہے بینکاں وچ چلدا ہے جیب وچ رکھیا جاندا ہے عام کاغذ نوں کوئی بندہ جیب وچ نہیں رکھدا نقلی نوٹ اگر کوئی بناوے نا تے جعلی مور لا دے 14 سال ساڈا پاکستان دا قانون کہندا اونوں سزا دتی جائے اگرچہ کوئی دیندا نہیں توجہ کرنا جے نوٹ تے جھوٹی مور لگ جاوے تے 14 سال قید تے چلیا تو کی سمجھنا ہے نبی دی تا مہر نبوت رب نے لائی ہے نبی دے تا دونوں موڈیاں دے درمیان مور رب نے لائی ہے او جے پاکستان دے نوٹ تے کوئی بندہ ایرا غیرہ مور لا چھڈے او دی سزا ہے کہ جے نبی دی مہر نبوت دی کوئی توہین کرے تے نبی دی جگہ تے کوئی نبی دا اعلان کرے تے او کڈا وڈا بے ادب پیار نال کہہ سبحان اللہ اس واسطے اپنا عقیدہ او دا قبلہ ذرا درست کرو غور کرنا ذرا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو رب نے آخری نبی بنا کے بھیجیا حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے بڑی مہربانی توجہ کرنا میرے مصطفیٰ نے فرمایا صحابہ جی آقا فرمایا رب نے ایک قصر نبوت بنایا قصر نبوت دا مطلب محل نبوت دا محل رب نے بنایا فرمایا رب دے اٹاں لاندا گیا محل بندا گیا اٹاں لاندا گیا محل بندا گیا ہن توجہ کرنا حضرت محترم اللہ دے محبوب نے فرمایا اللہ نے آدم نو بھیجیا محل بنیا شیس نو بھیجیا محل بنیا محل بندا گیا نبی اوندے گئے محل بندا گیا نبی اوندے گئے عیسیٰ تک رب نے محل مکمل کر چھڑیا کملی والے فرمانا کی چاہندے ہو میرے مصطفیٰ امام الانبیاء نبیوں دے سردار صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جی آقا فرمایا محل مکمل ہو گیا جی آقا فرمایا ایک گٹ دی جگہ رب نے چھڑ دیتی جی سونیا ایک گٹ دی جگہ رب نے چھڑ دیتی جی کملی والے فرمایا صحابہ دسو محل مکمل ہویا کہ نہ عرض کی سونیا مکمل نہیں ہویا ایک گٹ جو وچ رہ جاوے محل سارا بن جاوے ٹیلاں لگ جان سونا بن جاوے یہ جناب والا چاندی تے سونے دے پانی دے نال مرصع کر دیتا جائے ہیرے تے جوہرات لا دیتے جان ایک گٹ دا وچوں سوراخ چھڑ دیتا جائے کملی والے محل کیویں پورا ہوئے دا ہن سن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیویں اپنی ختم نبوت نو بیان فرمایا لجپال صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جی آقا فرمایا قصر نبوت رب نے بنایا نبوت دا محل بنایا نبیوں نو مختلف ادوار دی اندر رب نے گھلیا جی سونے فرمایا ایک گٹ دی جگہ رہ گئی جی آقا فرمایا ہن ایک گٹ جدو لگنی سی نبوت دا محل پورا ہو جانا سی جی کملی والے ہن صحابہ بڑے ذوق دے نال بات سن دے نے کملی والے نے فرمایا صحابہ او آخریت دی جگہ تے رب نے مینوں کھلیا وہ آخریت دی جگہ تے رب نے مینوں کھلیا ہے فرمایا ہن سوراخ بند ہو گیا ہے ہن اوتھے کوئی اٹ ہور نہیں لگ سکدی کیونکہ وہ سوراخ میں آ کے بند کر چھڈیا ہے قصر نبوت محل نبوت مکمل ہو گیا ہے ہن نبوت دے محل وچ گنجائش کوئی نہیں دی ہن اٹاں اُتے جے کوئی اٹاں لاوے ٹیلاں اُتے جے کوئی ٹیلاں لاوے جے سفیدی دے اُتے کوئی سفیدی ملے لوکی اونوں آکھن دے پاگل یہ جھلا تے مجنون ہو گیا ہے اینوں پتہ نہیں محل پہ خراب کردا ساریاں اٹاں پوریاں لگیاں ہوئیاں نے ہن جیڑا وی آ کے نبوت دا دعویٰ کرے دا میرے مصطفیٰ نے فرمایا یو جھوٹا ہے آمینہ دا لال سچا اس واسطے ان نبی آ سکدا کوئی نہیں فرمایا سیکونو حضور نے فرمایا سلاسون کذابون میرے مدنی آقا نے فرمایا میرے تو بعد 30 جھوٹے نبوت دے دعوے دار آن دے کنے 30 آن دے نبی پاک نے فرمایا تے فرمایا ہون دے بھی میری امت وچوں بات سونے تیرے علم تو بھی قربان جاواں حضور نے فرمایا ہون دے بھی میرے امتی تے نبوت دا دعویٰ بھی کرن دے
لیکن میرے غلاموں یاد رکھنا انہاں دا دعویٰ سچا نہیں ہوئے دا او جھوٹے ہون دے اور ساڈے علماء دا فیصلہ ہے کہ جیڑا بندہ نبی پاک تو بعد نبوت دا دعویٰ کردا ہے جیڑا او دے کولو دلیل بھی منگدا ہے نا او بندہ بھی دائرہ اسلام تو خارج ہے دلیل تا منگو نا جو مصطفیٰ نے دلیل دیتی نہ ہوئے میرے آقا کریم علیہ السلام نے دلیلہ پہلے دے دیتی ہیں توجہ ہے نا جنہ دی حیدرہ پیار نال کو سبحان اللہ حالے بھی میں ویکھ رہا 4-5 بندے ایسے نے جڑے بالکل ٹس تو مس نہیں ہو رہے ہل بھی نہیں رہے پتہ نہیں کی مسئلہ ہے پیار نال کو یار سبحان اللہ اللہ سلامت رکھے سینے دا زور لا کے کہے سبحان اللہ میں بندیاں دی گل کدے رہ گئی میں تینوں گو دے بارے دساں کہ جانور بھی میرے مصطفیٰ نو کہندے نے حضور آخری نبی نے حضور خاتم النبیین نے حضرت عمر پاک فرماندے نے اسی بیٹھے سا سارے صحابہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محفل لائی انج کہہ لو ستارے سن تے وچ چن سی صحابہ ستارے سن حضور وچ چن سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک غلام حضرت عمر پاک فرماندے نے ایک شکاری آیا بنو سلیم قبیلے دا اے شکاری سی شکار کردا سی نے گو پھڑی گو جان دے اڑی قبراں وچ مردیاں نو کھاندی آ 700 سال دی عمر ہوندی آ دند کوئی نہیں صرف اکو ہی آ او دے نال اشارہ کھان پین کردی پانی نہیں پیندی 40 دنوں بعد پیشاب دا ایک قطرہ کر دیے 700 سال اللہ نے عمر لمبی عطا کیتی ہے توجہ کرنا اے بندیاں دی گل نہیں کر رہا میں گو دی کر رہا تے فیصلہ خود کرنا جڑا نبی دی ختم نبوت نو مڑدا ہے کڈیا مقدرہ والا ہے تے جڑا حضور دی ختم نبوت دا انکار کردا ہے کڈا بد نصیب ہے حضرت عمر پاک فرماندے نے شکاری آیا اونے گو پھڑی مسلمان نہیں سیدھا اونے ویکھیا کہ بڑی رونق لگی ہے حضور دے صحابہ ایمانداری نال دسو ایتھے اسی بیٹھے ہاں پھل پے نے سٹیج لگا ہے لائٹاں بلدیاں پیاں نے آ پیچھے جوان کھڑے نے وچ جناب بزرگ بیٹھے نے بڑے سونے کوئی ٹوپی لے کے بیٹھا ہے کوئی پگڑی بن کے کوئی صافہ بن کے بڑے خوش ہو کے سارے بیٹھے نے کوئی خوشبو لا کے آیا کوئی عطر لا کے آیا جناب والا سارے معاملات ماحول سونا لگ رہا کہ نہیں لگ رہا جنہاں نو لگ رہا او کہو سبحان اللہ اچھا جی اے ماحول تے اسی تا انہاں دے قدماں دے خاک ورگے بھی نہیں نا جتھے صحابہ بیٹھے ہون جتھے نبی دے غلام بیٹھے ہون تے خود نبیاں دے سردار بیٹھے ہون عمر پاک فرماندے نے وہ بندہ آیا وہ شکاری آیا قبیلہ بنو سلیم دا انہیں آ کے عمر پاک کو پوچھا عمر پاک آپ نے فرمایا ہاں بھی کہنے لگا اے کون بیٹھے نے انہیں اپنے انداز وچ پوچھا اے کون بیٹھے نے عمر پاک نے فرمایا اے نبیاں دے سردار بیٹھے نے آ چار چفیرے غلام بیٹھے نے او دے دل تے گل کوئی اثر کی کہندے نہیں ہیں کون عمر پاک نے فرمایا اللہ دے آخری نبی نے او کہنے لگا اچھا انہیں گو بھی پھڑی حضور دے سامنے چلا گیا تے گو اتھے رکھ دیتی ہن توجہ کرنا کتاب وچ بات نہیں لکھی صرف اتھے تک انہیں گو رکھ دیتی ہن توجہ کرنا گو نو رکھیا جائے گو بیٹھی رہے دی کہ دوڑ جائے دی بولو دوڑ جائے دی لیکن رب کعبہ دی قسم ہے جس کتاب دا میں مطالعہ کر کے جناب دے سامنے بات عرض کر رہا ہوں اتھے گل کوئی نہیں لکھی کہ گو دوڑی ہے اج گو بھی یہ دسنا چاہندی سی کہ لوگوں نبی صرف تہاڈا نہیں دا یہ شمس آباد والے ہو یہ جناب والا بخاری برادران یہ جناب والا حنیف پارک والے ہو یہ جناب والا ترگڑ تے لالا زار والے ہو یہ نبی صرف تہاڈا نہیں دا یہ نبی ساڈا بھی حضرت عمر پاک فرماندے نے میں جدو ویکھیا تے او بنو سلیم قبیلے دا بندہ حضور دے سامنے گیا گو نے جا کے قبلہ رکھ دتی رکھ کے نا تے او کہن لگا کہ میں نبی پاک نو اپنے انداز وچ اسی تدب نال بول رہا نا او کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم میں تینو تا مننا دا جی اے گو تینو مننے نہیں اونچی کہے سبحان اللہ جتھے اونچی کہن والے ہوے اوتھے اونچی کیا کرو او گو کہن لگی کہ میں تینو تا مننا دی او کہن لگا بنو قبیلہ بنو سلیم دا بندہ کہ میں حضور تانوں تا مننا دا جی اے گو تانوں مننے دی ہن توجہ کرنا او دا انداز اپنا سی اپنے ناگے چ بول رہا سی صحابہ بیان فرماندے نے اسی بڑے حیران ہو گئے کہ بندے نو کی بن گیا بھلا کوئی جانور بھی بولے نے کدی جانوراں بھی گلاں کیتیاں نے ہن میرے مصطفی مسکرائے تے گل تے مسکراوندا پتہ کون ہے جنوں پریشانی کوئی نہ ہوے
جنہوں پتہ ہوئے میرا مالک میرے پیچھے ہے دا اللہ اللہ میں قربان جاواں امام الانبیاء نبیان دے سردار صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبیلہ بنو سلیم دیا بندیا عرض کرن لگا جی سونیا فرمایا کی جاننا ہے کہندہ سونیا کلمہ پڑھان دا جے کو تواڈو نبی من لوے تواڈا دس دے وے تواڈا اعلان کر دے وے میرے آقا امام الانبیاء نے فرمایا ویکھ لویں سودا کدے نال پیا کرنا ہے یہ معاہدہ کدے نال پیا طے کرنا ہے بڑی مہربانی دعا دیواں دا انہاں سجناں نوں جڑے پیار نال بیٹھے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ویکھ لویں سودا کدے نال پیا کرنا ہے ایک گل ایتھے رکھ کے میں سودے دی بات کرنا چاہنا بڑی مہربانی توجہ کرنا موضوع ہوئی پر گل سودے دی وچ لے آ کے ذرا جناب ذوق دینا چاہنا وا نبیوں دے سردار صلی اللہ علیہ وسلم جا رہے نے سفر دے اندر نے جاندیاں ایک بندہ ملیا جدا نا رکانہ سی رکانہ بڑا پہلوان سی موٹا تازہ سونا سی نبیوں دے سردار دا کولوں دی گزر ہویا لجپال نے فرمایا رکانہ کہندا ہاں محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ویکھ تینوں رب نے کڈا سونا بنایا آکھیا بنایا ویکھ تینوں رب نے کڈا موٹا تازہ بنایا کہندا جی بنایا تے فرمایا آ جا میں محمد تینوں کلمے دی دعوت دینا وا مینوں آخری نبی من لا ہن رکانے نوں مان سی اپنی پہلوانی تے اس دور دا سب تو بڑا پہلوان اٹھاؤ کتاباں سیرت دیاں سب تو بڑا پہلوان رکانہ سی انہوں اپنی طاقت تے مان سی 100 بندے دا مقابلہ کرن والا او دا جناب عرب دی اندر شورا مشہور سی ایڈا پہلوان سی لیکن سجنا ایتھے تینوں وی دعوت فکر دینا چاہنا وا اس جوانی دا بھی کوئی فائدہ نہیں ہوندا اس پہلوانی دا بھی کوئی فائدہ نہیں ہوندا اس حسن دا بھی کوئی فائدہ نہیں ہوندا جیڑی جوانی یار تو بغیر گزر جاوے رب کعبہ دی قسم جوانی اوہی کم آوندی آ جڑی یار تو گزر جاوے جڑی نبیاں دے ہاتھ چک کے لاؤ لبیک جنہاں نوں اللہ نے ہاتھ دیتے نے چکو ذرا دوویں چک کے ہاتھ لاؤ لبیک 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 یا رسول اللہ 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 لبیک لبیک اللہ خوش رکھے انہاں سانو اللہ سلامت رکھے انشاءاللہ قیامت والے دن گواہی دین دی اللہ نہ چکیا سی سانو یار واسطے حضرات محترم دنیا داراں نوں کی پتہ جنہ حضور نال پیار نہیں کیتا انہاں نوں کی پتہ کملی والے دی قدر کیا یہ مصطفیٰ دی قدر پوچھنی آ تے مصطفیٰ دے پیار کرن والے کولوں پوچھو یا انج کہہ لو کھڑی دے تاجدار دا مینوں شعر یاد آیا جے ذوق ہے تے کہو سبحان اللہ آپ فرماندے نے قطر پانی دا مچھلی جانے قطر پانی دا مچھلی جانے تے یا جانے مرغا بھی قدر نبی دا اللہ جانے تے یا جانے اشہاب قدر نبی دا اللہ جانے تے یا جانے اصحابی میں تا اکثر کہنا ہوناوا جے سجنا فن دی قدر پوچھنیاں فنکار کولو پوچھو حب دی قدر پوچھنیاں حبدار کولو پوچھو دل دی قدر پوچھنیاں دلدار کولو پوچھو وفا دی قدر پوچھنیاں وفادار کولو پوچھو سونے دی قدر پوچھنیاں سنیار کولو پوچھو لوہ دی قدر پوچھنیاں لہار کولو پوچھو دل دی قدر پوچھنیاں دلدار کولو پوچھو قرآن دی قدر پوچھنیاں سپاریاں کولو پوچھو حسین دی قدر پوچھنیاں یا نشارہ کولو پوچھو کہ مصطفیٰ دی قدر پوچھنیاں مصطفیٰ دے پیاریاں کولو پوچھو گل سنو جے انی دیر بعد پیچھو ایک نعرہ واجی گیا تے ایڈا ٹھلا یار نعرہ اللہ سلامت رکھے گلے کادے واسطے نے اے حضور دی شان واسطے سینے دا زور لا کے جے نعرہ مارنا تو سینے دا زور لا کے مارو
شاید بھائی تسی ذرا چپ رہو پچھلیاں دی واری میں ویکھنا چاہتا نہیں انج نہیں نعرہ ذرا مارو لبیک تا سی سارے لا رہے ہیں نعرہ مارو تے جوان والا مارو نہیں تے پھر پچھلیاں نہ میری گل ختم اگلے نہ ہاتھ چک کے جواب دو اللہ خوش رکھے بس اے ذوق لے کے بو نا تے پھر مزہ ہے کہ سرکار دے غلام بیٹھے نے رکانہ پہلوان عرب دا مشہور پہلوان موٹا تازہ کلمہ نہیں پڑھیا تے بکریاں دے ریوڑ بیٹھ کے جناب چرا رہا کملی والے دا کولوں دی گزر ہویا حضور ہس پہ مسکرا پہ تے فرمایا رکانہ ویکھ تینوں رب کڈا سوہنا بنایا اچھا اے گل تے تسی جان دیو نے جدے تے حضور دی نظر پے جائے پھر او جاندا جدے تے پے جائے کملی والے دی ایک واری نظر پیار نال پھر جاندا نہیں حضور نے فرمایا رخانہ کہنے لگا ہاں جی انہوں اپنی انداز وچ بولیا میرے آقا نے فرمایا رخانہ ویکھ تینوں رب کڈا سوہنا بنایا موٹا بنایا صحت مند جوان بہادر تیرا تیری کڈی مشہوری آ کہنے لگا جی بس ٹھیک ہے تسی گل کرو میرے مصطفیٰ نے فرمایا رخانہ تو کلمہ نہیں پڑھ لیندا ایڈا سونا ہو کے موٹا تازہ ہو کے پہلوان ہو کے جہنم میں جائیں فرمایا محمد نو گوارا نہیں وہ رکانہ پتہ کی کہنے لگا سودے دی گل کر رہے ہیں نا وہ یاد رکھنا گو والی بات بھولنا نا نبی پاک نے فرمایا آجا کلمہ پڑھ لا رکانہ کہنے لگا جی پڑھاں دا پر سودا کرو سودا کرو معاہدہ کرو حضور مسکرا پہ فرمایا رکانہ کہتا سودا کرنے کہنا جی میرے نال کشتی کرو پنجابی کہندے نے کھلو میرے نال کھلو ہن مصطفیٰ کریم علیہ السلام کو کشتیاں کرن آئے نے کوئی کھلن آئے نے توجہ کرنا جے رب دے دین وچ لے آن واسطے کسے نو میرے کملی والے نو کشتی بھی کرنی پئی تے مصطفیٰ نے وہ بھی کر کے وکھا چھڈی ہے میرے مصطفیٰ نے فرمایا رکانہ جی آقا کہنے لگا گل پکی ہے ویکھ لیں جے میں ٹھا لیا نا تے تینوں میرا کلمہ پڑھنا پینا کہنے لگا جی ٹھیک ہے جے تسی نہ ٹھایا تے پھر مینوں کلمے دا نہیں جے کہنا حضور نے فرمایا نہیں کہندا ہن توجہ کرنا تسی جاندے ہو جے حضور دے جسم تے بات کراں خوبصورتی تے تے او ایک الگ موضوع ہے رب نے اپنے یار نو نہ لمبا نہ چھوٹا نہ موٹا نہ پتلا ایڈا سوہنا بنایا سی کہ رب دے یار تو بعد کائنات جڑا سوہنا ہو رہا ہے بس اتنی بات ہے حضرت نبی پاک نے فرمایا رکانہ ویکھ لی 3 واری حضور نے فرمایا رکانہ کہنے لگا جی گل ہو گئی کل ہو گئی گل فیصلہ ہو گیا آؤ کشتی کرو جڑا ٹائے دا وہ جتے دا نبی پاک نے فرمایا اچھا ٹھیک ہے ہن توجہ کرنا ذرا نبی پاک نے فرمایا چل آ پھر پنجے چ پنجا پا آ ویکھ جے کدے پانا پوے نا تے دین واسطے پایا کرو ایویں چھوٹیاں چھوٹیاں گلاں واسطے نا پنجے پنجیاں چ پایا کرو نبی دی عزت واسطے جے پانا پوے تے پایا کرو ہن جناب والا حضور نے انج کر کے اگے ہاتھ کیتا ہن توجہ کر جے ہاتھ اٹھ جائے تے اکرمہ دا پتر کلمہ پڑھدا ہے کہ نہیں پڑھدا حاتم تائی دا عدی بن تائی کلمہ پڑھیا کہ نہ پڑھیا حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کر کے ہاتھ اٹھایا اور رکانہ نہیں سی جاندا اے ہاتھ ہوئے جنوں رب نے اپنا ہاتھ آکھیا ہے اے ہاتھ ہوئے جنوں رب نے ید اللہ آکھیا ہے میرے مصطفیٰ نے کر کے ہاتھ اٹھایا رکانہ نو اپنے مان سی اپنی پہلوانی سے نے سمجھا کہ نہ میرے سامنے کی نے وہ لفظ حدیث پاک کتاب وچ ہیں لیکن میں بول نہیں سکدا انہیں اپنے آپ کہا کہ میرے سامنے کی شے نے کچھ بھی نہیں انہیں حضور دے ہتھاں چ ہاتھ توجہ میرے کریں الفاظ صرف میں عرض کرنا چاہنا حضور نے انج کر کے پنجے چ پنجا پہ انج چک کے نہ انج کر کے کتاب دے لفظ نے کہ کملی والے نے چکیا انج جویں کوئی چڑی نو نہیں چکی دا اونچی کہہ سبحان اللہ حضور نے انج کر کے چک کے انج دا کیتا تے نبی پاک نے لیا کے زمین تے انج کر کے رکھیا فرمایا رکانہ ہاں 10 کنڈ لگی یا کہ نہیں لگی رکانہ کہندا نہیں مینوں پتہ نہیں لگیا دوبارہ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چل کوئی گل نہیں آ جا ہن میرے تیرے آقا امام الانبیاء نبیوں دے سردار صلی اللہ علیہ وسلم نے دوبارہ جناب پنجے وچ پنجا پایا دوبارہ چکیا رکانہ حیران ہے مینوں اج تک کوئی حیران نہیں سکیا کنڈ نہیں میری لا سکیا اے کون ہے حتف غیب تو آواز آئی رکانہ او جنہاں نال ہن تائیں پنجے پاوندا رہیا ہے او ہور سن اے ہور اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر مصطفیٰ نے دوجی واری پھڑیا چک کے زمین تے رکھیا فرمایا ہاں رکانہ کہندا نا جی ایک واری ہو رہا ہن بکریاں دا بھی سودا ہویا سی نال بکریاں رکانہ یہ شکست من کے دتی جا رہی ہے ہن جناب والا بکریاں پیچھے تھوڑیاں رہ گئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہن لگا جی ایک واری ہو رہا آخری وار تیسری واری ہن پتہ لگے تے مینوں محسوس نہیں ہو رہا پتہ نہیں کی پیا مینوں کی بن گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا
تین واری نبی پاک نے پھر چکیا چک کے زمین تے رکھیا حضور نے تھوڑا جا دبایا نبی پاک نے فرمایا رکانہ ہن دس ہوش ٹھکانے آیا ہی کہ نہیں آیا اللہ اکبر کبیرہ رکانہ کہندا جی بکریاں تو ساریاں چلیاں گئیاں میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا رکانہ جا ہن تیرا دل کردائی بڑی مہربانی دل کھول کے میری بات سن نبی نال پیار کر لا ویلا ہی نبی نال عشق کر لا ویلا ہی نبی دی محبت اپنے دل وچ بٹھا لا ویلا ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تین واری رکانہ نو زمین تے رکھیا رکھ کے حضور نے فرمایا رکانہ جا آ پھڑ اپنی بکریاں بھی لے جا تم ہی ٹر جا میں محمد دا دسنا چاہنا وا میں حیران واسطے نہیں آیا میں کامیاب کرن واسطے آیا وا رکانہ دی اکھاں وچوں آنسو آئے عرض کیتی سونیا اینا کچھ ویکھ کے بھی واپس جاواں اے نہیں ہو سکدا میرے مصطفیٰ نے فرمایا رکانہ دس کی چاہنا ہے عرض کیتی سونیا ہن تا یہ ہوئی تمنا ہے سونیا چہرہ تیرا ہووے اکھ میری ہووے کملی والے مکھڑا تیرا ہووے اکھ میری ہووے سونیا تینوں ویکھدا رواں زندگی گزار چھڈاں رکانہ نے کلمہ پڑھیا نبی دے دین دے اندر آیا نبی دے دین دے اندر آ کے رکانہ نے دسیا لوکوں او میں قرآن پڑھ کے متاثر نہیں ہویا توجہ کرو میرے لفظاں تے میں طواف کعبہ کر کے متاثر نہیں ہویا اللہ اکبر کبیرہ میں تا پنجے وچ پنجا پا کے متاثر اللہ خوش رکھے نبی پاک دی بارگاہ وچ او بندہ بنو سلیم قبیلے دا کہن لگا سونیا جی اے کلمہ پڑھ لوے کی بلا گو کلمہ پڑھ لوے نا تے میں بھی پڑھ لواں دا حضور نے فرمایا ویکھ لئی کہندا جی ویکھ لیا گل ہو گئی ہن میرے مصطفیٰ او نہیں سی نہ جاندا کہ حضور دا مقام اے کہ ان بولیاں نو یہ بولا جاندا اے ان بولیانو یہ بولا جاندا اے یہ گنگیاں تو گلاں کرا دا یہ سکیاں کھجوراں اگا جاندا اے یہ انگلیاں وچوں چشمے چلا جاندا اے اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر ہن جناب والا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ہاں ویکھ لویں بنو سلیم قبیلے دے بندیا ویکھ لویں کہندا جی ویکھ لیا سودا ہو گیا کلمہ میں پڑھاں دا پر شرط یہ جے گو تواڈی گواہی دے وے ہن مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا ہاں گو ہن توجہ کرنا جناب عربی نہیں میں اشارتاً مفہوم عرض کرنا چاہنا وا گو کہندی اے فصیح زبان دے اندر صحابہ کہندے نے گو انج بولی جویں بندے بول دے نے دی فصیح و بلیغ زبان دے اندر گو کہندی اے سونیا حکم کرو نا کملی والیا حکم کرو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا تو کنوں مننی ہے کدی عبادت کرنی ہے گو کہندی ہے والذی علی عرشہ جڑا عرشاں تے رہندا ہے عرشاں دا مالک ہے جڑا فرمایا میں او دی عبادت کرنی ہے اللہ اکبر کبیرہ حضور نے فرمایا جے گل پوچھاں دسیں دی کہندی ہے سونیا میں تا حیران پتہ نہیں تسی کی پوچھنا ہے کملی والیا میں تا اس بات تے حیران سونیا مینوں قوت گویائی بھی رب نے تیرے صدقے عطا فرمائی ہے مینوں رب نے تیرے صدقے بولن دی طاقت عطا فرمائی سونیا حکم کرو میرے تیرے آقا امام الانبیاء نبیوں دے سردار صلی اللہ علیہ وسلم نے فرمایا من آنا ایک گو دس میں کون توجہ کر جناب میں جانور دی بات عرض کر رہا ہوں جانوراں وچوں بھی بڑا عجیب ترین جانور جدی میں بات عرض کر رہا ہوں اللہ اکبر کبیرہ بندے بڑے کہندے نے جی قبر وچ گو آندی ہے ہن سن لا گو تا مصطفیٰ دی بارگاہ وچ بیٹھی آ لوکی آکھدے نے جی قبراں وچ گو پے جاندی ہے گو کھاندی ہے میں آکھیا گو اونوں کھاندی ہے جڑا نبی دا بے ادب ہوے جڑا نبی دا تابعدار ہوندا ہے اونوں گو نہیں کھاندی بلکہ گو تا حضور دی بارگاہ وچ بیٹھی ہے گلاں بھی کر دی ہے میرے آقا نے فرمایا من نانا میں کون حضور نے فرمایا دس میں کون ہن سن گو نے کیویں خاتم النبیین ہون دا اعلان کیتا گو کہندی ہے سونیا انت رسول اللہ و خاتم النبیین لبیک لبیک
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک تائیوں پھر اسی کہنے او ان بولیاں نو بلا جان دائے او ان بولیاں نو یہ بلا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے تے کسی ہور عاشق نے دا نقشہ پیش کی دیا کہ او جناب والا اس رنگے چ کہندے نے کہ تیرے منہ گل جڑی نکلے ہوتی رے تیرے منہ گل جڑی نکلے ہوتی رے جڑا تو اشارہ کرے وہ ساڈی تقدیر گو کہندی ہے سونیا تسی اللہ دے رسول ہو تے آخری نبی ہو ہن توجہ کر حضرات محترم بات اختتام دی طرف لے کے جا رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام توجہ کرنا ذرا جدوں مسلمہ قذاب نے نبوت دا دعویٰ کیتا نا حضور دے دور وچ تے کملی والے نے اپنے غلام حضرت حبیب نو بھیجیا خط دے کے کہ جائے خط دے کول مسلمہ قذاب کو لے جا توجہ کرنا ذرا جنہ دی ہے ذرا پیار نال کو سبحان اللہ مسلمہ قذاب نے پہلے خط کر لیا نبی پاک نو کہ مینوں اپنی نبوت شراکت دار بناؤ تے حضور نے فرمایا کہ اے نہیں ہو سکدا میرے تو بعد نبوت دا دروازہ بند نبی ہور آ سکدا کوئی نہیں ہن حضور نے خط لکھیا توجہ کرنا واقعہ بڑا لمبا ہے نبی پاک نے خط لکھیا حضرت حبیب دے ہاتھ بھیجیا فرمایا جا دے کے آ حضرت حبیب گئے جناب والا خط دین واسطے کنوں مسلمہ قذاب نو خط دین واسطے گئے ہن چاہیدا تے سی کہ جویں حضور نے او دا خط لے کے جڑے بندے آئے سی انہاں نو واپس کلا دیتا ایویں او وی کلا دیندا توجہ کرنا ذرا او کہن لگا حبیب نو مسلمہ قذاب کہندا تو نبی نو نبی مننا ہے تے حضرت حبیب نے فرمایا ہاں میں نبی نو آخری نبی مننا دوجا جملہ نے بولیا مسلمہ قذاب نے کہن لگا کہ مینوں تو نبی نہیں مندا ہن توجہ کرنا حضرت حبیب یعنی ختم نبوت دا کتنا اہم ترین مسئلہ ہے آپ نے کوئی جواب نہیں دیتا آپ نے فرمایا لا اسمعو اے لفظ نے حدیث پاک دے لا اسمعو حضرت جناب والا حبیب فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جناب مہر نبوت سوال کرن والے ختم نبوت سوال کرن والے اپنی نبوت دے بارے اقرار کران والے سن لا ہن جناب والا مسلمہ قذاب کہندا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خط لے کے آن والے حضور دے غلام نو کہندا ہے تو نبی نو آخری نبی مننا ہے آپ نے فرمایا ہاں میں مننا وا کہن لگا پھر مینوں بھی مننا ہے آپ نے فرمایا لا اسمعو میں سندا ہی نہیں دا پتہ نہیں تو کی پیا کہنا ہے انہیں تیجی واری آکھیا آپ نے فرمایا لا اسمعو میں تیری گل ہی کوئی نہیں پیا سندا اللہ اکبر کبیرہ عزیزاں نے گرامی قدر تیجی واری مسلمہ قذاب بولیا کہندا دس مینوں نبی مننا کہ نہیں مننا نبی تے غلام نے فرمایا اے تو ہو نہیں سکدا آپ نے فرمایا لا اسمعو میں سندا ہی نہیں پتہ نہیں تو کی پیا کہنا ہے آپ نے یہ جواب دے کے کائنات نو دسیا اوے جدوں دوسرے نبی دی گل آوے عاشق دا کم میں کناں نو بند کر لینا کوئی جواب نہ دینا اللہ اکبر کبیرہ عزیزاں نے گرامی قدر گویا کہ جناب والا حضرت حبیب فرما رہے سن اے مسلمہ قذاب یاد رکھ یار دی تصویر دل چیویں وس گئی ہے اور کسے دی تصویر دل چا سکدی نہیں دی یا انج کہہ لو ایسا نقش ہے تیرا دل دے اندر جدوں ویکھاں تے سامنے تو ہوویں اللہ اکبر کبیرہ مسلمہ قذاب نے جناب حضرت حبیب نو پکڑیا پکڑ کے جناب والا کہن لگا اپنے آپ نو میرے کولوں کیویں بچائیں دا اذاں کٹنے شروع کر دیتے توجہ کر اج سانو حضور دی ختم نبوت تے کوئی جناب والا کسے قسم دا جناب والا ایسی یار دا سامنا نہیں کرنا پیندا اسی پھر بھی حضور دی ختم نبوت تے جے پہرا نہ دئیے تے جناب والا اپنے ایمان دی خیر منانی چاہیے نبی دے غلاماں نو کنیاں تکلیفاں آئیاں حضرت جناب
جناب والا نبی پاک دے اس غلام نو مسلمہ کذاب نے پکڑیا، پکڑ کے جناب والا مارنا شروع کر دیتا۔ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام نے فرمایا جنہ دلی مار لا پر اعلان ہوئیے سونے تو بعد نبی کوئی نہیں آنا۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک۔ اللہ سلامت رکھے، ایسا نقش ہے تیرا دل دے اندر، جدوں ویکھا تے سامنے تو ہوویں، اکھ میٹا تیری شکل دسے، اکھ کھولا تے سامنے تو ہوویں۔ اللہ اکبر کبیرہ، عزیزان گرامی قدر، اس دیوانے نو جناب شہید کر دیتا گیا۔ ہن توجہ کرنا جناب والا، حضرت ابوبکر صدیق دا دور آیا، جنگ یمامہ دا دور آیا۔ حضرت ابوبکر صدیق نے فرمایا جنہ دے نال حضور نے تلوار اٹھائی، ابوبکر بھی تلوار اٹھائے دا۔ بڑی مہربانی توجہ کرو تے بات سمجھ چاہے دی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی دور دے اندر جناب جدو جھوٹے مدعیان ختم نبوت نے سر چکیا، ابوبکر صدیق نے فرمایا خبردار اے مت سمجھنا نبی پاک دنیا تو پردہ فرما گئے نے، نبی دے غلام زندہ نے، او ابو بکر، او عمر فاروق، او عثمان غنی، او مولا علی، نبی دے غلام زندہ نے، کسی دی جرت ہی نہیں۔ جنگ یمامہ تے جناب صحابہ نو روانہ کیتا گیا۔ بات اختتام دی طرف بڑی مہربانی توجہ رکھنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جناب غلام گئے۔ حضرت ابو بکر صدیق واقعہ بڑا طویل اختصار دے نال جناب بات عرض کر رہے ہیں۔ جب یمامہ دے مقام تے لڑائی واسطے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صرف غلام نہیں گئے، عورتاں بھی گئیاں جنہاں وچوں حضرت ام عمارہ سی۔ آپ فرماندیاں نے میرے پتر نو 80 زخم لگے نے، تے میرے پتر نے جدوں ویکھیا میں آکھیا پترا جے ماں نو راضی کرنا ہی تے اج حضور تو قربان ہو جا۔ سنو میرے نبی دے غلاموں، ماواں ہوندیاں ہی او نے جڑیاں پتراں نو حضور دی ختم نبوت تے قربان ہون دا درس دین۔ نی ام ایمن، ام عمارہ تینوں کنے آکھیا تو جنگ یمامہ دی اندر چلی جا، تیرا جو پتر جا رہا سی جدا نام عبداللہ بن زید سی، تو کیوں پی جانیا؟ ماں نے کو جواب دیتا او کیسی ماں ہے جڑی خود نہ نبی دی نبوت تے پیرا دے وے، ختم نبوت دی پیرادار بنے، پتر نو توڑ چھڑے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ بن زید جناب والا میدان جنگ یمامہ دی اندر اس بات دا اعلان پہ کر دے نہیں ماں جے تیرے والوں پیار دا اظہار ہے تے سننا میرے والوں یہ ہوئی پیار دا اظہار ہے۔ بے شک ماما دا بڑا مقام ہے، ماما دی بڑی شان ہے، پر وہ ماں ہی نہیں دی جڑی ختم نبوت پیرا دین والی نہ ہو۔ کھڑی دے تاجدار نے ماں پیو بھینا بھراواں دا نقشہ کھچیا، لیکن انہاں دا جڑے حضور نال پیار کرن والے نے۔ آپ فرماندے نے بھائی بھائیاں دے دوست ہوندے نے تے بھائی بھائیاں دیاں اے باواں باپ شردا ہوئے تاج محمد تے ماما ٹھنڈیاں اے چھاواں۔ حضرت جناب والا ام ہمارا فرمانی ہے یار تو قربان ہو جا، جی قربان ہوئے دا میرا سینہ ٹھر جائے دا۔ دیکھو یارو کیڑی ماں جڑی پتر نو قربانی واسطے ٹور دیا۔ ماں نے جدوں اینی گل کیتی حضرت عبداللہ بن زبید، حضرت عبداللہ بن زید جنگ یمامہ دے اندر میدان وچ گئے نے۔ ماں ویکھدی پئی ہے جدوں مسلمان قذاب نو پتہ چلیا ہن میں مسلمان کولو بچ نہیں سکدا۔ سننا ذرا گل بڑی سنن والی آ۔ مسلمان قذاب اپنے ساتھیاں نو نال لیا، ایک باغ سی دی جناب والا چار دیواری تو ٹپ کے باغ دی اندر چلا گیا۔ مسلمانوں نے بڑا تلاش کیتا، نبی پاک دے چاچا جناب والا حضرت امیر حمزہ نو شہید کرن والا واشی بھی اوتھے موجود سی جن نے حضور دا کلمہ پڑھ لیا سی۔ واشی کہن لگا جدوں میں کافر ساں تے
مسلمانوں دے بہترین آدمی امیر حمزہ نو شہید کیتا اج میں مسلمان ہو گیا وا کافراں دے بہترین آدمی نو واسل جہنم کراندا حضرت جناب والا واشی رضی اللہ تعالی عنہ باغ دی اندر گئے نے جدوں مسلمہ کذاب نو ویکھیا اعلان کیتا ہن کدھر جانا ہے نبی دی نبوت تے ڈاکا پان والا نبی دے غلاماں کولوں بچ نہیں سکدا انہاں نے واسل جہنم کیتا عزیزاں نے گرامی قدر اسلام دیاں جنیاں بھی جناب والا جننے بھی جہاد جنگاں ہوئیاں نے پڑھ کے ویکھ لو کسے جنگ چ اتنے صحابہ شہید نہیں ہوئے جن جنگ یمامہ دے اندر صحابہ شہید ہوئے 1200 صحابہ وہ بھی حافظ قرآن تے عالم دین 1200 صحابہ نے جام شہادت نوش کر کے نبی دے غلاماں نو پیغام دیتا ہے اوے حضور دا غلام ہوندا ہی ہوئے جڑا نبی دی عزت تو اپنا سب کچھ وار چھڑدا ہے نبی دی عزت تو اپنا سب کچھ قربان کر چھڑدا ہے اسی تے قربان کر کے دسیا صحابہ نے فرمایا اسی قربان کر کے دسیا یہ دا جے نقشہ ویکھنا ہے میدان کربلا دا نقشہ پڑھ کے ویکھ لو امام حسین کول کادی کمی سی فرات دی نین ترلے پہ مار دی سی حسین ایک باری اشارہ کر تیرے قدمہ تک پہنچ جاواں دے یہ جناب والا آسمان دیاں بلندیاں زمین تے آ رہیاں سن حسین ایک باری اشارہ کر بدل ہے کہن لگے حسین ایک باری اشارہ کر اگا نے اکڑ کیتا عرض کیتی حسین ایک باری اشارہ کر فرشتے آئے میدان کربلا دے اندر حسین ایک باری اشارہ کر امام حسین نے فرمایا او گل اشاریاں دی نہیں گل تا ساری پیاریاں دی ہے یہ تا گل اشاریاں دی نہیں یہ گل پیاریاں دی ہے پتر علی اکبر قربان کر کے حضور دی ختم نبوت تے پیرا میرے حسین نے دیتا علی اصغر قربان کر کے حسین نے جناب والا ختم نبوت تے پیرا دیتا قاسم و محمد یہ جناب والا ابراہیم قربان کر کے نبی دی ختم نبوت تے پیرا دیتا حضرت امام حسین رضی اللہ تعالی انہوں نے قاسم قربان کر کے ویر عباس قربان کر کے نبی دی ختم نبوت تے پیرا دیتا اوے نیزے تے چڑھ کے میرے حسین نے اعلان کیتا کہ تن من وارا او جس نے دیکھا چہرہ کملی والے دا یہ تن من وارا جس نے دیکھا یہ چہرہ کملی والے دا جن نے بھی حضور نو ویکھیا جن نے بھی کملی والے نال پیار کیتا انہیں اپنا تن من دھن واریا حسین دا نبی دا یو نواسا سی جن نے بچپن بھی حضور دی گود وچ گزاریا اللہ اکبر کبیرہ حضور کولو پیار لیا پھر حسین کیویں پچھاڑ سکدا سی حسین دیاں قربانیاں دا مطلب یہ آ نبی دی عزت تے پیرا دینا نبی دی ناموس تے پیرا دینا تے سارے ذرا میرے نال مل کے پڑھ کے اس بات دا اظہار کرو کہ تن من وارا جس نے دیکھا یہ چہرہ کملی پڑھو پڑھو تن من وارا جس نے دیکھا یہ چہرہ کملی والے دا یا مولائک وار وخا دے جلوہ کملی والے میں چاہنا جڑا بندہ حالے تک نہیں بولیا بس میری بات ختم ہے شعر تے بات میری ختم لیکن وعدہ کرنا وا ختم ہو دو کروں دے جدو سارے پڑھو دے جے نہ پڑھیا ڈنڈی ماری تے پھر گل لگے چلے دی جے پڑھو دے تے انشاءاللہ بات ختم ہاتھ دوویں چکنے نے بڈھا کوئی بیمار ہے انشاءاللہ اللہ شفا عطا فرمائے دا تے محبوب نو خوش کرن واسطے کہ کملی والا ویکھ لا تیری ختم نبوت تے پہرا دین واسطے اسی حاضر ہاں تے سارے دوویں ہاتھ چکنے نے تھلے نہیں کرنے ڈنڈی نہیں مارنی جن نے مارنی میں نہیں کچھ کہہ سکدا لیکن یہ کہ پیار نہیں پھر پیار نال سارے پڑھنا ہے تن وارا جس نے دیکھا سلطانی صاحب تسی بھی تن وارا جس نے دیکھا چہرہ پڑھو نال پڑھو تن وارا جس نے دیکھا چہرہ کملی والے دا یا مولائک وخا دے جلوہ کملی
اللہ خوش رکھے جناب والا اس واسطے پیغام یہ ہوئی کہ مصطفیٰ تو بعد نہ کوئی شریعت آ سکتی ہے، قرآن تو بعد نہ کوئی دوجا قرآن آ سکتا ہے، امت تو بعد نہ کوئی دوجی امت آ سکتی ہے، حسب تو بعد نہ کوئی دوسرا حسب آ سکتا ہے، نسب تو بعد نہ کوئی دوسرا نسب آ سکتا ہے، اور میرے مصطفیٰ تو بعد نہ کوئی دوسرا نبی آ سکتا ہے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک۔ حضرات محترم پہلی تقریر ختم تے دوجی شروع کہو سبحان اللہ۔ ایڈی لمبی نہیں ہے، میں تو ویسے ختم کاری چھڑی سی، لیکن لنگر تھوڑی جی بس 10-15 منٹ دا وقفہ ہے، اس واسطے یہ دوسری تقریر سمجھ لو یا دوسری نشست سمجھ لو یا تہاڈا ذوق ہے، اس واسطے شاید 10 منٹ مل گئے نے، پیار نال کہو سبحان اللہ۔ اب ماشاءاللہ میں ویکھ رہا جڑے کہہ رہے ہو وچ ہیں کو بندے جڑے ڈھلے پے گئے نے، اللہ خوش رکھے، کچھ نہیں ہوندا، پیار نال کہو سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دی بات میں عرض کر رہے ہیں، توجہ کرنا ذرا، قیامت دے دن عرض کر رہے ہیں حضور تو بعد ہن نبی کوئی آ سکدا نہیں، ختم نبوت تے دلیل دین لگا، توجہ کرنا، قیامت دا دن ہوئے دا، قوم جائے دی، لوگ جان دے، امتاں جان دیاں، حضرت آدم کل آدم فرمان دے اذهبوا الی غیری، میں نہیں کسی ہور کل ٹر جاؤ، لوکی جان دے نبیاں کل، نبی فرمان دے میں نہیں کسی ہور کل ٹر جاؤ، ہن ٹر دیاں جناب والا، اللہ اکبر کبیرہ، جناب قوم امت جناب یہ سہارا تلاش کرے دی کوئی ہوئے جڑا ساڈی سفارش کرے، شفاعت دا دروازہ کھولے، اللہ اکبر کبیرہ جناب والا۔ یہ میرے آقا کریم علیہ السلام دی ختم نبوت تے ذرا غور کرنا، ہن جناب والا امت تلاش کرے دی کوئی ہوئے جڑا ساڈی سفارش کرے، شفاعت کرے، لوکی جناب والا جان دے کوئی کسی نبی کول جائے دا، اگوں جواب ہوئی ملے دا اذهبوا الی غیری، اذهبوا الی غیری۔ ساڈے علماء فرماندے نے ان جملیاں دا بھی مطلب ہے اوے ساڈے کول آن والےو، ختم نبوت دا دروازہ کوئی ہور بند کرن والا ہے، اج ختم نبوت دا دروازہ بند کرن والا، شفاعت دا دروازہ کھولے دا، بڑی مہربانی توجہ کرنا، ہن قوماں جان دیاں ٹردیاں جان دیاں ٹردیاں جان دیاں، نبیاں کول جان دیاں، ہر نبی فرمایا دا اذهبوا الی غیری، اذهبوا الی غیری، چل دیاں حضرت موسیٰ نبی دے کول قوم آ جائے دی، موسیٰ نبی دی بارگاہ چرچ کرن دے، حضور آسمان یہ جناب سورج تپدان قریب آ گیا ہے، تھلیوں زمین تانبے نالوں گرم ہے، کچھ مہربانی فرماؤ، تتا پانی ڈب دے پیاں، انی گرمیاں جسم پگلدا پیا ہے، کوئی کسی نو پہچاندہ نہیں پیا، ماں پتر نال پترہ والا پیار نہیں پی کر دی، پتر ماں نو نہیں پیا پہچاندہ، شاہدت مہربانی کرو، اللہ دے نبی فرمان دے اذهبوا الی غیری، عیسیٰ نبی کو قوم آ جائے دی، اللہ اکبر کبیرہ، عیسیٰ نبی علیہ السلام دی بارگاہ یہ ہوئی جناب والا شور کرن دے مہربانی کرو، رب دی بارگاہ چرچ کرو، عرشاں دے مالکا امت مہربانی کر، عیسیٰ نبی میں تیری عظمت تو قربان جاواں، عیسیٰ نبی میں تیری شان تو قربان جاواں، او جتھے 1,24,000 نبی میرے مصطفیٰ دی ختم نبوت دا اعلان پہ کر دینے، اوتے اسی کریے تے پھر کی ہوندا ہے، بڑی مہربانی توجہ کرنا، اللہ اکبر کبیرہ، میرے آقا کریم علیہ السلام دے غلاموں، عیسیٰ نبی فرمان دے جاؤ چلے جاؤ، میں تا اس وقت تواڈی سفارش نہیں کر سکدا، اذهبوا الی غیری، قوم نو میرے اللہ دے سونے نبی عیسیٰ فرمان دے ٹر جاؤ، ہن جناب والا عیسیٰ نبی نال خوشخبری دین دے فرمان دے، سارے ٹوریا ٹردیاں، توجہ میرے وال کرنا ذرا، سارے ٹوریا ٹردیاں میرے کول آئے جے، لیکن میں تانوں ایسا بوا وکھانا وا جس بوے تے جان تو بعد پھر ہور کدے جان دی لوڑ نہیں دی۔
اللہ خوش رکھے اللہ دے پیارے نبی حضرت عیسیٰ علیہ السلام فرمان ایک بوہ ایسا وکھاواں دا یار اوتھے جا کے ویکھنا جے بوہ تے جے ایتھے ویکھ لئیے تے کی سمجھ نہیں آئی بات اوتھے جا کے جو اسی ویکھنا ہے او بوہ تے اج ہی اس بوہ تے گر جائیے تے پھر کیا اللہ دے پیارے نبی حضرت عیسیٰ علیہ السلام فرمان دے گھبراؤ نا ہن میں تانوں اس بوہ تے جان دا کواں دا او راہ وکھاواں دا کہ جس تو بعد سارے راہ بند ہو جاندے نے پھر اگا جان دی کوئی لوڑ نہیں قوم خوش ہو جائے دی کہ کچھ بنن لگا ہے کوئی اللہ دی مہربانی ہون لگی اللہ دے پیارے نبی عیسیٰ علیہ السلام جناب والا آپ فرمان دے جاؤ چلے جاؤ میں دسنا وا تانوں کی دی بارگاہ جانا ہے قوم بڑی خوش ہو کے جناب کن لا کے سنے دی عیسیٰ نبی فرمان دے ایک محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے دربار چلے جاؤ جدوں اوتھے جاؤ دے پھر اللہ دیاں رحمتاں پاؤ دے جدوں اوتھے جاؤ دے پھر اللہ دیاں رحمتاں پاؤ دے قوم خوش ہو جائے دی ہن سن میرے آقا کریم علیہ السلام دا پیار اپنی امت دے نال نبیوں دے سردار صلی اللہ علیہ وسلم اللہ دی عطا دے نال اونچے مقام تے کھڑے ہون دے بڑی شاناں دے نال کھڑے ہون دے ایک سونے دے منبر تے جلوہ فرما ہون دے پال نبی نبیوں دے سردار نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں آپ دی امت قوم جائے دی میرے آقا کریم علیہ السلام کھڑے ہو کے باواں پھیلان دے میرے مصطفیٰ فرمان دے غلاموں کتھے سو میں تہاڈا انتظار پیا کردا سا ویکھ میرے نبی دی محفل میلاد سجان والے حضور دی محفل جان والے تو اج پیا نعرے مارنا ہے میرے مصطفیٰ تیرے نال کتنا پیار پہ کر دے نے تائیوں تک کسی نے محبت دا اظہار کیتا تے لکھیا کدی منگیاں دعاواں سو یاراں دے وچ کدی منگیاں دعاواں سو یاراں دے وچ کدی روندا رہیا سونا غاراں دے وچ زندگی ساری اے سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لئی رب نو مناوندا رہیا زندگی ساری توجہ کر میں کی کہہ رہا زندگی ساری اوے زندگی ساری حضور پیدا ہوئے امی آمینہ رضی اللہ تعالی عنہ فرمانی نے کملی والے نے پیدا ہونے تو بعد دوزانوں بیٹھ کے سارے سجدے دے اندر رکھیا سب تو پہلا جڑا لفظ بولے اللہ دی تمہید بیان کیتی رب دی جلالیت بیان کیتی اس تو بعد نبیوں دے سردار نے فرمایا مالکا میری امت نو معاف کر دینا میری امت نو معاف کر دے کدی منگیاں دعاواں سو یاراں دے وچ کدی روندا رہیا سونا غاراں دے وچ زندگی ساری تینوں کی پتہ میں کی کہہ رہا زندگی ساری اے سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لئی رب نو مناوندا رہیا میرے آقا کریم علیہ السلام جدو قوم ساری جائے دی حضور شفاعت دا دروازہ کھولن دے ہن بول کے دسنا ذرا جدو حضور شفاعت دا دروازہ کھول دین دے پھر اس تو بعد قوم کسے ہور کول جائے دی بولو جڑے جاگ دے ہو بولو میرے آقا کریم علیہ السلام شفاعت دا دروازہ کھولن دے نا شفاعت دا بوہا کھل جائے دا شفاعت شروع ہو جائے دی اس تو بعد قوم کسے ہور کول جائے دی نہیں جائے دی دی وجہ کہ ہور نبی ہے ہی کوئی نہیں رب نے یار تے تا دروازہ نبوت دا بند کر چھڑے ہے یہ نبوت دا دروازہ بند ہے تو پھر اگے کدھر کسے لین جانا اس واسطے حضرات محترم اللہ نے جو زندگی دیتی ہے نا اے رب نے جو تانوں 4 دن دی زندگی دیتی ہے تے حضور دی عزت تے پہرے دین والے بن جاؤ آ ویکھ لو جنہ پہرا دیتا ہے اج انہاں دے نعرے وج رہے نے ہر مسجد وچ ہر گلی وچ انہاں دا جناب ذکر ہو رہا ہے میں عصر تو بعد کوٹ عبد المالک پروگرام تے گیا سی تے مینوں پروگرام کران والے کہن لگے جی بابا جی دی شان بیان کرو بابا جی دی عظمت بیان کرو پھر میں ایکو شعر پڑھیا لنگر لے آؤ ہری صاحب لنگر لے آؤ ایکو شعر میں پڑھیا میں کہا جی بس میری طرفوں یہی حاضری ہے سارے عاشق جڑے بابا جی دے نا انہاں واسطے میری طرفوں ایکو ہی شعر ہے کہ فجر ویلے دیے کالیے کوئلے تے نہ بول غما دی بولی
نہ بس تیرے نہ بس میرے لکھیا پہ گیا جھولی اس واسطے زندگی ختم ہو جانی ہے تے اچھی گل ہے کہ حضور نال پیار کرو نماز پڑھو قرآن پڑھو حضور دیاں محفلاں سجاؤ محفلاں وچ آؤ حضور دے نعرے لاؤ انشاءاللہ انہاں چیزاں کم ہونا جے ساری رات موبائل کھول کے رکشیاں چ بہ کے تے گلیاں دے فٹ پاتھاں تے بہ کے ساری رات موبائل وچ ایرا غیرا ویکھنا ہے تے پھر سجنا علم و دین نہیں پیدا ہوندے علم و دین اودوں پیدا ہوندے نے جدوں رب دا قرآن پڑھیا جائے تے مصطفیٰ تے درود و سلام پڑھیا جائے اللہ سونے دی بارگاہ وچ دعا ہے اللہ تعالی اے بخاری برادران جنہ بھی دوستاں نے چولا سینٹر والے انہاں نے ماشاءاللہ حضور دی محفل میلاد سجائی ہے اللہ سونا انہاں دے کاروبار وچ مال جان وچ عزت آبرو چ تو ہو ہی نہیں سکدا نہ کہ بندہ حضور دی محفل سجائے تے خالی رہے میرا کملی والا ضرور کرم کردا ہے دو شعر سلام دے ہون دے اس تو بعد دعا سارے حضرات کھڑے ہو